الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وظیفے والے پیپر باعث لے آؤ کسی کی ڈیوٹی وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ. صدق. سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور الحی القیوم ذو الجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام میں جاؤ، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، میرے اور تواڈے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل
رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر تسی احباب اس بات دا تذکرہ سماعت فرما چکے ہو کہ رزق دا معاملہ ایسا معاملہ ہے جس کی تقسیم مالک الملک اللہ الرحمن نے انسان دی پیدائش تو قبل ہی مرتب فرما دیتی۔ دنیا دی اس زندگانی دے اندر تسی دیکھ دے ہو مختلف طبقات، مختلف منازل اور الگ الگ معاملات دی وجہ تو کوئی رزق دی فراوانی دی بہتات دے وچ اپنی من پسند زندگی گزاردا نظر آندا ہے، اور کوئی ایسا کہ جنوں اچھے طریقے دے نال دو وقت دی روٹی بھی میسر نہیں ہوندی۔ دعا فرماؤ اللہ کسے نو کسے دا محتاج نہ فرمانا۔ پہلی تو بات ہے کہ انسان نو رزق تھوڑا ملے یا زیادہ اللہ دی تقسیم تے راضی رہنا چاہیے، اور دوسری بات انسان یہ عقیدہ رکھے کہ جو رزق میرے اللہ نے میرے نصیب اور مقدر دے وچ لکھے ہے، کائنات دی کوئی رکاوٹ انہوں میرے تو ہٹا نہیں سکتی۔ اور تسی دیکھ دے جے اسے رزق دی وجہ تو ساڈے معاشرے دے وچ لڑائی اور جھگڑے اور فساد، رزق دی وجہ تو قتل ہو رہے نے، ایسے رزق اور دولت دی وجہ تو لوگ اپنے بچے قتل کرن تو گریز نہیں کر دے، ایسے رزق دی کمی دی وجہ تو لوگ خودکشی دا شکار ہوندے نے، بیٹیاں دروازیاں تے بیٹھیاں عمراں دے پند گزار رہیاں نے کہ باپ دے کول جہیز دے واسطے انتظام نہیں۔ دعا کرو اللہ غیب دے خزانے چو مدد فرما کے ساڈے ساریاں دے معاملے آسان فرما دے۔ میرے بھائی، میں گزشتہ خطبہ جمعہ دے اندر کئی ایک ایسے وظائف دا ذکر اللہ دی توفیق دے نال کر چکا کہ اپنے مالک دے نال لو لگائیے، اللہ دے نام دا وظیفہ اور دعا شروع کیجئے، اللہ اپنے کلام دی برکت دے نال ساڈے تے رزق دے دروازے آسان فرما دیں گے، اور وعدے اعلان دے مطابق
اج 8 اکتوبر سن 2021 یکم ربیع الاول دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں قرآن و سنت دے تناظر دے وچ کچھ ایسے مزید راستے تواڈی خدمت دے وچ عرض کرنے دا ارادہ اللہ دی توفیق دے نال رکھنا کہ جنہ دی وجہ تو ساڈے رزق دے وچ برکت ہوئے، روزی روٹی آسان ہو جائے، غربتاں دور ہو جن تے اللہ اپنی رحمت دا معاملہ ساڈے نال فرما دین۔ او دے واسطے ابتدا دے اندر اوہو الفاظ دہراواں گا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری روایت دا نمبر 3208، میرے مصطفیٰ اے رزق دا ہی تذکرہ فرما رہے سن تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان دینے جدوں کوئی انسان دنیا دے اندر اللہ پیدا فرمانا چاندے نے، ماں دے پیٹ دے اندر اللہ رب العالمین اے دے دل دی دھڑکن، اے دے دماغ دی سوچ، اے دی قوت بصارت، اے دی قوت سماعت اور اے دی زندگی، اے دے ساواں تو پہلے ایک فرشتہ مقرر فرمان دینے جنہوں اللہ دی طرفوں اے آرڈرے 4 باتاں میرے اس بندے دے مقدر دیاں لکھ دے، اور حدیث پاک دے لفظ نے اللہ فرمان دینے اکتب عملہ و رزقہ، میرے بندے دے عمل بھی لکھ دے تے میرے بندے دا رزق بھی لکھ دے، و اجلہ تے میرے بندے دی زندگی بھی لکھ دے، و شقی او سعید، اے نیک ہوئے گا یا بد ہوئے گا۔ یہ 4 باتاں لکھ دیتیاں جاندیاں نے۔ ہن دنیا دے اندر آ گیا میرے بھائیو، رزق دی وجہ تو پریشان نہ ہویا کرو، رزق تھوڑا ہوئے یا زیادہ اللہ دے نال گلے شکوے نہ کریا کرو، غربتاں ہون تے تاں وی جے اللہ نے امیریاں دے نال سرفراز فرمایا ہے، اے ایمان تے عقیدہ رکھیا کر، زمین دے سینے تے کوئی جاندار ایسا نہیں، پانی دیاں موجاں تے تیواں دے اندر رب نے ایسی کوئی جان بنائی نہیں جدے رزق دا ذمہ اللہ نے نہ اٹھایا ہوئے، اور قرآن پاک سے بات دا اعلان فرما رہے ہیں، آواز آندی اللہ فرمان دینے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، وما من دابت فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین۔ اے انسان تینوں اللہ پیدا فرمانے والے تے رب العالمین نے زمین دے سینے تے کوئی ایسا جاندار پیدا نہیں فرمایا جدے رزق دا ذمہ اللہ الہ العالمین نے نہ اٹھایا ہوئے، جدے رزق دا ذمہ اللہ رب العالمین دے سپرد نہ ہوئے۔ پہلی بات ہے میرے بھائیو، اللہ دی طرفوں تقسیم
تقسیم ہوندی ہے اور میں تو پچھلے جمعہ دہائی دے چکا اور کئیاں نو رب اتنا دے ایویں گلے تے شکوے میرے بھائیوں تے میریوں بہنوں بیٹیوں نہ کریا کرو اے تے اللہ ذوالجلال دیاں تقسیمانے کون میرے مالک نو پوچھنے والا اللہ انج نہیں تے انج کر لین اور کئیاں نو رب اتنا دے کئیاں نو رب اتنا دے اور بس بس کرن زبانوں کئیاں نو رب کچھ بھی نہ دے او خالی جان جہانوں ایک بات ہے کہ رزق دی تقسیم میرے اللہ دے سپردے حضراتن اگر رزق دی وجہ تو پریشان اگر کائنات دے لوگوں اسی اپنی رزق روزی کاروبار دی وجہ تو پریشان میرے بھائی پہلی بات ہے ان عوامل دی طرف توجہ کریا کر کہ آخر سبب کی بنیا غربتاں کیوں آ گئیاں کتے ایسا نہ ہووے میرے تیرے کسے بد آمالیاں دی وجہ تو میریاں تیریاں کسے کرتوتاں دی وجہ تو میریاں تیریاں کسے نافرمانیاں دی وجہ تو اللہ الہ العالمین ساڑھے تے رزق دے دروازے بند نہ فرما دیں اور سبق دہرا دیاں یاد کر لیا جے میں پچھلے جمعے دے اختتام تے عرض کیتا میرے بھائیوں میرے پاک پیغمبر نے فرمایا جس بستی دے وچ گناہ ہوئے اتھے رزق باقی رہندا پہلی بات ہے جتھے زنا عام ہو جائے تو رزق اٹھا لیا جاندہ ہے جتھے اللہ الہ العالمین دیاں نافرمانیاں ہون اتھے رزق دا کی لینا دینا اور تیسری بات ہے رزق دی بے ادبی نہ کریا کرو اے دی وجہ تو بھی رزق دے دروازے بند ہو جاندے نے چوتھی بات ہے اللہ دی نہ شکری نہ کریا کرو اے دی وجہ تو بھی رزق دے دروازے بند ہو جاندے نے اور اج دے خطبہ جمعہ دے اندر پچھلے جمعے جتھے کئی وظائف میں ذکر کیتے آج جرد کر رہے ہیں میرے بھائیوں اگر چاندے ہو اللہ میریاں توڑیاں پریشانیاں نو دور فرما دیں اللہ میریاں توڑیاں مشکلہ آسان فرما دیں میں جمعے دیاں اینا کڑیاں دے وچ دعا کر رہے ہیں اللہ اپنی رحمت دے نال میریاں توڑیاں رزق دیاں کاروبار دیاں پریشانیاں آسان فرما دیں اگر رزق دی وجہ تو پریشان ہو آئیے قرآن پاک دے کولوں کئی رستے میں لے کے حاضر ہویا پہلا رستہ اے میرے بھائیوں اپنے اندر زہد تے تقوی پیدا کیجئے آج دے خطبہ جمعہ دا عنوان رزق دے اندر برکت کس طرح آئے گی پہلی بات اے اپنے اندر تقوی تے زہد پیدا کیجئے دلیل کیا ہے اللہ دا قرآن اللہ فرمان دینے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جڑے بندے دے دل دے وچ اللہ دا ڈر پیدا ہو جائے اللہ دا خوف پیدا ہو جائے مالک الملک دے کولوں خشیت دیاں اللہ اگر گارنٹیاں نصیب فرما دیں وَمَن يَتَّقِ اللَّهَ جڑا اللہ دے کولوں ڈر گیا جڑا اللہ ذوالجلال والاکرام دے کولوں تقوی اختیار کر گیا اللہ فرمان دینے یجعل لَهُ مخرجا اللہ او دے واسطے دکھاں تو آسانیاں دے راہ بنا دین دینے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ تے رب نو اتھوں رزق دین دینے جتھوں گمان بھی کردہ اے مائک چیک اللہ اتھوں رزق دین دینے جتھوں انسان نو گمان بھی نہیں ہوندا اللہ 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 شرط ہے
کہ انسان اپنے اللہ الہ العالمین دے کولوں ڈردے ہیں زندگی گزارے. اللہ اکبر کبیرہ. قرآن پاک میں پڑھ رہا سا 232 مقامات منو اس قرآن پاک دے وچ نظر آئے جنہ دے اندر الہ العالمین نے اعلان فرمایا لوگو کائنات والے ہو اللہ دے کولوں ڈر جاؤ. جیڑا رب تو ڈر جائے او دے رزق دے وچ برکت ہو جاندی ہے. لوگو اللہ دے کولوں ڈر جاؤ. اور مسلمان انہوں کہندے نے جڑا متقی پرہیزگار ہے جدے دل دے اندر تقوی نہیں اور نام دا تے مسلمان ہو سکدا ہے کام دا مسلمان نہیں. اور صدقے جاواں قرآن پاک دے کئی مقام کتے اللہ فرماندے نے انما یتقبل اللہ من المتقین. لوگو اللہ نیکی بھی او دی قبول کر دینے جدے دل دے وچ تقوی ہے. میں پچھلے جمعہ دے وچ لا حول ولا قوت الا باللہ بڑی کثرت دے نالے دیتے جناب نو ترغیب دین دی کوشش کی تھی. لیکن میرے بھائیوں اور میریوں بہنوں ایک بات یاد رکھو وظائف دعاواں تسبیحات یہ چیزاں ادوں کم آندیاں نے جدو دل دے وچ اللہ دا ڈر موجود ہوئے. عقیدہ درست ہوئے تے دل دے وچ اللہ دا ڈر موجود ہوئے. یہ بات ہمیشہ مد نظر رکھے آ کرو. اللہ قربانی دی بات ہو رہی ہے. فرمایا انما یتقبل اللہ من المتقین. الرزق دے وچ برکتے نیکی تے عمل تے وظیفے او دے قبول نے جدے دل دے وچ اللہ دا ڈر اللہ دا خوف پیدا ہو جائے. حضرات میں عرض کر رہے ہوں اگر رزق دے وچ برکت چاہندے ہو پھر اپنے دل دے وچ اللہ دا ڈر پیدا کرو. اللہ میرے تواڈے کاروبار دے وچ برکتاں فرما کے ساڈے تے رزق دے دروازے آسان فرما دیں گے. دلیل کیا ہے؟ تیسرا مقام سورۃ الاعراف اللہ فرماندے نے ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. اے کائنات دے لوگوں ولو ان اہل القرى آمنوا واتقوا اگر بستیاں والے اگر محلیاں والے اگر زمین تے بسنے والے ایمان قبول کر لن تے تقوی اختیار کر لن ہوئے گا کی لفتحنا علیہم برکات من السماء والارض. سورۃ الاعراف 96 نمبر آیہ مبارکہ پڑھ رہے ہیں اللہ دی توفیق نال. متقی بننا تو اڈا کم میں اللہ فرماندے نے زمین تے آسمان تو برکتاں دے دروازے کھولنا میں الہ العالمین دا کم میں. سبحان اللہ سبحان اللہ. تقوی اختیار کیجئے. پنجواں موقع قرآن پاک ہدایت بھی متقیاں واسطے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. چھٹا موقع ان اکرمکم عند اللہ اتقاکم. رب دے نزدیک عزت او دی جدے دل دے وچ تقوی زیادہ
تے جدی اللہ دے ہاں عزت ہوئے اور روزی روٹی تو پھر پریشان رہ سکدا۔ سمجھئے میں اللہ دی توفیق دے نال کڑی ملا رہا۔ ایک اور مقام قرآن پاک آوازم دیئے وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ جنہ دے دل دے وچ تقوی، جنہ دے دل دے وچ ڈر آ جائے، جنہ دے دل دے وچ اللہ دا خوف آ جائے، اللہ انہاں نو دکھاں پریشانیاں تو نجات دے دیندے نے۔ اگے چلیے 7واں مقام، تلک الجنت التی نورثها من عبادنا من کان تقیا۔ جیڑا بندہ اللہ رب العالمین دی طرفوں، رب العالمین دے کولوں ڈرنے دے تحفے نال مالا مال ہو گیا، آسمان تو اللہ الرحمن اعلان فرمان دینے، اور کائنات دے لوگوں اللہ رب العالمین دی طرفوں جنہوں اللہ نے تقوی دی دولت نصیب فرما دیتی، اور دی دنیا میں بن گئی تے آخرت دی بات آئی۔ سورہ مریم فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔ جیڑا ڈر گیا او دی دنیا میں بہتر تے انہوں جنت دا وارث بھی بنا دے آنگے۔ دعا کرو اللہ سانو اپنے تو ڈرن والا بنا دے۔ حضرات ساڑی جلوت بڑی با کمال ہے، لیکن دعا کرو کتے خلوت بھی با کمال ہو جائے۔ اپنی تنہائی درست کر لو، تھوڑی جلوت دے وچ اللہ برکتہ فرما دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک رستہ اج دے خطبہ جمعہ دے وچ عرض کر رہے ہیں اللہ دی توفیق نال کہ رزق دے وچ برکت کس طرح آئے گی۔ میرے بھائیوں تقوی اختیار کیجئے۔ حضور ہر موقع تے تقوی دا درس دیا کر دے، تقوی دی تلقین فرمایا کرتے۔ دوسرا رستہ، اگر میری تو اڈی اے تمنا تے خواہش ہے کہ اللہ ساڑھے رزق دے وچ برکت فرما دن، اللہ مشکلہ آسان کر دن، جتھے وظائف کرنے نے اتھے اے رستے اختیار کرنے نے۔ کاروباری پریشانی ہے، بارش نہیں ہو رہی، اور صرف رزق دی بات نہیں، میرے مجمع دے وچ یا جتھوں تک مینوں سنیا جا رہے ہیں، دیکھیا جا رہے ہیں، اللہ جڑے بے اولاد نے نیک بیٹے نصیب فرما دے۔ مال دی پریشانی، اولاد دی پریشانی۔ دوسرا رستہ میں قرآن پاک دے وچوں دیکھ رہے آساں تے او رستہ استغفار دا رستہ ہے، گناہاں تو بخشش طلب کرنے دا رستہ ہے۔ دلیل کیا ہے؟ 29واں پارہ سورہ نو فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ حضرت نوح فرما رہے ہیں اللہ میں اپنی قوم نو دنے وی راتی وی اللہ تیرے راہ دی طرفے بلایا ہے، اللہ میں انہاں نو توحید دے پیغام پڑھ کے سنا تے اللہ جتھے میں انہاں دے عقائد دی اصلاح کیتی، میں انہاں دیاں مالی مشکلہ دے واسطے انہاں نو ایک رستہ دکھایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ، میں انہاں نو آکھیا رب دے کولو معافی منگیا کرو، اِنَّهُ كَانَ غَفَّارًا، اللہ معاف کرنے والے نے۔ ایک اللہ دی ذات ہی تے او ذات ہے کہ جدے کلو معافی منگیے تے اے اکھاں گلیاں کر کے تے بلیاں ٹلیاں کر کے
صرف ایک باری کہہ دے اللہ غلطی ہو گئی ہے معاف کر دے، مینو ایس کتاب دے اتارن والے پاک اللہ دی قسم تو سر سجدے چو بعد دے وچ اٹھائیں گا، اللہ ساڑی زندگی دے صغیرہ کبیرہ گناہ پہلے معاف فرما دیں گے۔ اللہ اکبر کبیرہ۔ استغفر اللہ نو اپنا معمول بنائیے۔ بڑی توجہ دے نال میرے بھائی اور پردے دے وچ میریاں بیٹیاں بہناں جو سماعت فرما رہیاں نے، کاروباری پریشانیاں دا حل کیے تے رزق دی برکت کس طرح ملے گی۔ ایک اعتراض تھا اسی سارے میں بھی دے وچ ہاں، ادھروں 5000 دا نوٹ توڑانے ہاں تے جاندے ہاں پتہ لگدا کیوں جی یہی حال ہے، بیبیاں دے تے دوالے ہو جانے ہیں نا، ایڈی جلدی پیسے مکا دیتے نہیں تے پتہ سانو اپنے آپنوں بھی نہیں لگدا، وجہ بے برکتی ہے۔ ہن برکت کس طرح پیسے آندے وچ آئے گی؟ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ سبحان اللہ، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ میں انہوں استغفر اللہ دا وظیفہ اس واسطے دسیا، جدوں رب دے کولوں اپنے گناہاں دی معافی منگو گے، اللہ آسمان تو بارش بھی برسان گے تے مال دے وچ برکت بھی اتارن گے۔ اللہ اکبر کبیر۔ شرط ہے کہ استغفر اللہ نو اپنا معمول بنایا جائے۔ نہیں سمجھے؟ قرآن پاک دا ایک اور مقام 11واں پارہ سورہ ہود شروع ہو رہی ہے، میرے مصطفیٰ نو بھی اعلان ہے، سونیا جتھے انہاں لوگاں نو اینیاں گلاں دسنیاں نے کہ اللہ دی عبادت کرو، اللہ دے سوا کوئی معبود نہیں، میں تہاڈی طرف ڈران والا رسول بن کے آیا، اوتھے ایک اعلان ہو رہے، آواز آندی ہے وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُمَتِّعْكُمْ مَتَاعًا حَسَنًا إِلَىٰ أَجَلٍ مسمى ويؤتي كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا ان کائنات دے لوگانو اعلان کر کے سنا دیو وَأَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ، اللہ دے کولو معافی منگیا کرو، پھر اللہ دی طرف متوجہ بھی، اللہ دے نال اپنا ناتا جوڑ لو، ہوئے گا کہ یُمَتِّعُکُم مَتَاعًا حَسَنًا، اللہ تہاڈیاں کاروباری پریشانیاں دور فرما کے اپنی رحمت دے نال رزق دے وچ برکت فرما دیں گے۔ اے اللہ دا قرآن میرے بھائیوں میں پڑھ رہا ہاں، یہی سورہ ہود، ایتھے تے میرے مصطفیٰ دا تذکر ہے نا، اگے حضرت ہود دا ذکر آ رہے ہیں، تے حضرت ہود دی ایک تقریر، ایک خطبہ اور ایک درس دا اقتباس اللہ نے ایتھے نوٹ فرمایا ہے، کئی باتاں دی دعوت۔ اے میری قوم والو، اللہ دے علاوہ کوئی معبود نہیں، اللہ دی عبادت کرو اور اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراؤ، تے ایک مالی پریشانی کاروبار نہیں چل دے، فرمایا وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ۔
اے میری قوم والو استغفراللہ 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 پڑھیا کرو، ہوئے گا کہ اللہ استغفراللہ دی برکت دے نال یرسل السماء علیکم مدرارا، آسمان تو بارش برسے گی، تواڈے کاروبار کھل جن گے، وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ، خالی کاروبار نہیں، اللہ تواڈی اکانومی نو اتنا مضبوط فرما دیں گے اور ایسی اسٹرانگ اکانومی ہو جائے گی کہ اللہ قوت دے وچ اضافہ فرما دیں گے، کدی وجہ تو استغفراللہ دی وجہ، رزق دے وچ برکت چاندے ہوتے، تقوی دے بعد دوسرا رستہ کی ہے کہ کثرت دے نال استغفراللہ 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 نو اپنا معمول بنایا کرو۔ حضور فرمایا کر دے استغفراللہ ضرور پڑھیا کرو، میں محمد دن دے وچ 100 دفعہ استغفراللہ پڑھنا صلی اللہ علیہ وسلم۔ سنن نبی داؤد روایت دا نمبر 1518 اور امام ابن ماجہ نے 3819 نمبر تے اے ہو روایت نقل فرمائی ہے، الفاظ بڑے جامع۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما اس روایت دے راوی، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے نبی پاک نے فرمایا من لازم الاستغفار، جیڑا بندہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ دی تسبیح نو اپنا معمول بنا لیندہ ہے، اللہ توفیق نصیب فرما۔ استغفر اللہ دا مطلب ہے اللہ منو معاف کر دیو، اللہ منو بخش دیو، مطلب وال توجہ کر کے وظیفہ کریا کرو، اللہ دے وچ تاثیر پیدا فرما دے۔ حدیث پاک دے میں ساری کائنات دے ابوالکلامہ دے کلام سونے نبی پاک دے کلام تو قربان کر دیا۔ من لازم الاستغفار، جیڑا بندہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ نو اپنا معمول بناندہ ہے، جعل اللہ لہو من کل ضیق مخرجا ومن کل ہم فرجا ورزقہ من حیث لا یحتسب، جیڑا بندہ استغفر اللہ نو اپنا معمول بنا لیندہ ہے، لازمی کردہ اے نہیں اوکھا ویلا آیا تے تسبیح پھڑ لئی تے ویلا لنگ گیا تے پھر یعنی والا اللہ تو جہانہ دا بادشاہ، تینوں کی ضرورت ہے تیری راہ چ دیگاں دئیے، حالات چنگے ہون یا ماڑے ہون، من لازم الاستغفار، روزانہ دی بنیاد تے میرے چھوٹے چھوٹے بیٹے بچے، میرے نوجوان بھائی اور میرے بزرگ اور پردے دے وچ عزت والیاں بیٹیاں اور بہناں نوٹ کیجئے، من لازم الاستغفار، اے نہیں ایک دن دیہڑی نہیں لگی تے استغفر اللہ دی تسبیح کر لئی، اگلے دن دیہڑی لگ گئی تے پھر نہ بی بی نو یاد رہندہ نہ بیبے نو یاد رہندہ ہے، لازم پکڑ لو استغفر اللہ دا وظیفہ۔ اللہ دی قسم اٹھا کے کہنا استغفر اللہ دی ایسی برکت ہے کہ اللہ کدی بھکھیاں نہیں جے رہن دیندا، دکان دے وچ ایسی برکت اترے گی، فیکٹری کارخانے کاروبار دے وچ ایسی برکت اترے گی کہ جو ساڑھے وہم و گمان دے وچ نہیں ہوئے گی، اور مزدور طبقہ اگر پریشان ہوئے، دیہڑی نہیں لگ دی، پریشانیاں نے، صنعتکار بھی پریشان نے، مزدور بھی پریشان نے، فرمایا استغفر اللہ دا وظیفہ کیجئے۔ میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں، ہوئے گا کی پہلی گارنٹی، جعل اللہ لہو من کل ضیق مخرجا، ہر ہنیری راہ دے وچوں اللہ اپنی رحمت دے نال نکال دیں گے۔ میں ایک جملہ کیا کرنا، انسان چفیریوں ہنیریاں چکریا ہوئے، رشتہ داراں دے دکھ، یاراں سجنہ دے دیتے دکھ، گھر والیاں دے دیتے دکھ، اپنے بیگانیاں دا ستایا ہوئے،
مالی حالات دا ماریا ہوئے اللہ دی عزت دی قسم ہنیریاں چ ڈگا ایک واری دلوں کہہ دے میرے اللہ میرے واسطے رستہ نکال دے منو ایس پاک کتاب دے اتارن والے پاک کی بریادی قسم ہے اللہ اپنے بندے دے واسطے انہاں ہنیریاں چ روشنی دی کرن ضرور پیدا فرمان دے نے میرا ایکسپیرینس ہے اللہ دی توفیق نال تسی تجربہ کر کے دیکھو سچائی تجربے دی محتاج ہے اور یار جننے مرضی دکھ ہون ایک واری رب دے کولوں اپنے گناہاں دی معافی مانگ کے تیار ویکھیے اللہ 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 جعل اللہ لہو من کل ضیق مخرجا حضور فرما رہے ہیں اللہ دے ہنیرے زندگی دے دور کر دیں گے ومن کل ہم فارجا غم میں لا حول ولا قوت والے خطبہ جمعہ چرد کیتا سی ہم تے غم دو چیزاں ہوندیاں نے غم ہوندا ہے جدا ریزن معلوم ہوئے ہاں اس وجہ تو مینوں پریشانی ہے ہم ہوندا ہے ایویں کدے کدے ساڈا دل اچاٹ جا ہوندا ہے تے کدی کدی ایویں دل پریشان ہوندا ہے وجہ معلوم نہیں ہوندی اینوں ہم کیا جاندا ہے عربی دے وچ ہن حضور کی فرما رہے ہیں جتھے لا حول ولا قوت الا باللہ دے نال ہم دور ہوئے گا اتھے ومن کل ہم فرجا اللہ تواڈے غم جڑے جان دے ہو یا جنہ دا سبب نہیں پتا اللہ سارے غم اپنی رحمت نال دور فرما دیں گے خطبہ جمعہ دا عنوان کی ہے رزق چ برکت کس طرح آئے گی حدیث پاک دے آخری الفاظ وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ پھر دیہڑی پائی بلال اوتھوں لگ جاندی ہے جتھوں بندے نے گمان بھی نہیں کیتا ہوندا حضرت عوف بن مالک دا میں واقعہ عرض کیتا سی کہ انہاں دے بیٹے سالم جدوں لا حول ولا قوت الا باللہ پڑھ دے اوتھوں نکلے تے اللہ نے نہ صرف بیڑیاں توڑ دیتیاں جیلوں رہائی دے دیتی بلکہ اللہ نے بکریاں دا اجڑ بھی عطا کر دیتا اوتھوں اللہ رزق دیندے نے لیکن ضرورت کیا ہے استغفر اللہ میں پہلے ایک جملہ بولے ہے کوئی کم پھسیا رہندا ہی نہیں جے استغفر اللہ دی برکت دے نال اللہ دے حکم دے نال امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی بڑے دور دراز علاقے دا نا سفر کر کے گئے رات ہو گئی ایک مسجد دے وچ قیام کرنا چاہیا تے مسجد والے کہنے لگے نہیں جان دے نہیں سن امام صاحب دی شخصیت کیا ہے بابا جی اٹھو اسی تالا مارنا ہے تے مسجد دے وچ کسے نو رات رہن دی اجازت نہیں اتھوں باہر نکلے تے ایک تندور تے روٹیاں لان والا مل گیا کہنے لگا بزرگوں مسافر لگ دے ہو پریشان جا لگ دے ہو کہنے لگے ہاں میں مسافر ہاں تے آجا کہ اس علاقے چ میرا کوئی جانو واقف نہیں مسجد دے وچ رات گزارنا چاہنا سا انہاں بھی نکال دیتا ہے او نان لگان والا روٹیاں لگان والا کہنے لگا حضور جے اجازت ہوئے تے ماڑے بندے دے گھر دے وچ بھی بستر موجود ہے تشریف لے آؤ امام احمد بن حنبل اتھے تشریف لے گئے انہیں روٹی دا انتظام کیتا بستر دا انتظام کیتا امام احمد بن حنبل نا او دی ایکٹیویٹیز دیکھ رہے نے او دے معمول دیکھ رہے نے وہ کوئی بھی کام کر دے نا تے او دی زبان تے او دے ہونٹ مسلسل ہل رہے نے کچھ پڑھ رہے ہیں اگلا دن ہو گیا امام احمد بن حنبل فرمان لگے اے میرے محسن میرے میزبان میں نوٹ کیتا ہے تو اٹھ دا بیٹھ دا چل دا پھر دا زبان تو کچھ پڑھ رہے ہیں اور یار دستے صحیح پڑھنا کی ہیں اندھے حضور میں استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھ رہے ہیں امام صاحب کہنے لگے کیوں پڑھ رہے ہیں کہنے لگا جی سنے ہیں ساری ہی آرزویں اس وظیفے نال پوریاں ہو جاندیاں نے امام صاحب کہنے لگے تے تیریاں پوریاں ہوئیاں نے اندھے اللہ دی قسم استغفر اللہ دا وظیفہ کیتا ہے کوئی زندگی دی آرزو رہی نہیں جڑی پوری نہ ہوئی ہوئے سوائے ایک آرزو دے توجہ میری طرف سوائے ایک آرزو دے امام احمد بن حنبل رحمہ اللہ فرمان لگے بھائی او کیڑی آرزو ہے اندھا سنے ہیں
اس وقت کائنات دے وچ بہت وڈے حدیث دے ایک امام نے جنہاں نوں امام احمد بن حنبل کیا جاندہ ہے. میرے دل دی اے تمنا ہے، اے منشا ہے کہ میں انہاں دی زیارت ایک واری کراں، لیکن حالات اجازت نہیں دیندے، سفر بڑی دور دا ہے. صرف اے ایک آرزو جڑی پوری نہیں ہوئی، باقی اللہ ساریاں پوریاں کر دیتیاں نے. امام احمد بن حنبل دیاں اکھاں وچ آنسو آ گئے تے مسکرا کے انہوں سینے لگا کے فرمان لگے استغفر اللہ، تے اگر اتنا اعتماد ہے تے اللہ نے تیری یہ بھی دعا پوری کر دیتی ہے. تو جانا تے دور دی باسی امام احمد بن حنبل نو اللہ چلا کے تیرے دروازے تے لے آئے نے. میں امام احمد بن حنبل ہاں رحمہ اللہ تعالی. من لازم الاستغفار. اور بھائیو کاروباری پریشانیاں تو ستائے، دکانداروں صبح تو شام تک گاہک نہیں آ رہا، رزق دے وچ بے برکتی ہے. من لازم الاستغفار، استغفر اللہ دی تسبیح تسی اپنا لو. میرے آقا فرماندے نے وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبْ. اللہ ہر دکھڑا دور کر کے اتھوں رزق دین گے جتھوں گمان بندے دا وہم گمان بھی نہیں ہوندا. اللہ اکبر کبیرہ. اگے چلیے، رزق دے وچ برکت چاہنے ہیں. اج دا سوال میں اے اٹھایا خطبہ جمعہ دے وچ، جتھے کئی وظائف کرنے نے، دعاواں کرنیاں نے، اوتھے لوگوں تقوی اپنانے، اوتھے استغفر اللہ نو اپنا معمول بنانا ہے. ایک ایک تسبیح اللہ کے دے توفیق دے تے جیب دے وچ رکھ لو. ہاں کوئی نہیں فتوہ لاندا تواڈے تے، میں کہہ رہا تے کتے توجہ ساڈی تسبیح دی طرف ہو جائے تے پھر استغفر اللہ نو اپنی زندگی چینج شامل کرو. میں ایک دو جمعے پہلے بھی ایک پنجابی دی مثال دیتی سی. سیانے آندے نے اکھ کار ول تے دل یار ول. توجہ کاروبار وال رکھو تے دل یار دی یاری دے وچ متوجہ رکھو. ایمان نال دسو ہاں دکان تے بیٹھ کے لا حول ولا قوت الا باللہ استغفر اللہ جڑا معمول بنا لے، کیا ان کاروباری پریشانی رہ سکتی ہے؟ ایمان دے نال دسو. میں تے جس دن دا اپنی بھلی عوام نو اے بھلیا راہ وکھانا اللہ دی توفیق نال شروع کیتا ہے. ایک دو بیسیوں نہیں، منو سینکڑا ایسے لوگاں دے فون ہون تک آ چکے نے اللہ دی توفیق نال، جنہاں کیا جس دن دا وظیفہ شروع کیتا ہے مالک نے ایسے ایسے اسباب پیدا کر کے مشکل آسان کیتیاں نے جنہاں دا کدے تصور بھی نہیں سی کیتا. اللہ مزید توفیقات دے وچ برکتاں دے دن. تیسرا رستہ اللہ تے توکل کر لو. اللہ تے توکل یقین کر لو. سورۃ طلاق دی جڑی آیا مبارکہ میں شروع پڑھی ہے نا تقوی دے ضمن دے وچ، او دا اگلا حصہ فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبْ. جیڑا ڈر جائے انہوں اللہ رزق روٹی دین دینے. اگلی آیا مبارکہ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ. جڑا اللہ تے بھروسہ، اللہ تے اعتماد، اللہ تے یقین کر لے اللہ توفیق نصیب فرما. امام ابن قیم رحمت اللہ علیہ نے فرمایا توکل کرنا ادھا ایمان ہے. جدہ اللہ تے یقین مضبوط ہوندا ہے نا، جنہ پنجابی دے وچ کی وارث شاہ نے لکھے ہے جنہ توکل رب تے کیتا انہاں رزق ہمیش. جڑا اللہ تے اعتماد کردہ، امام ابن قیم رحمہ اللہ فرما رہے نے کہ وہ ادھا ایمان سمجھو پورا ہو گیا. ادا سورۃ طلاق وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا.
जेड़ा अल्लाह ते यकीन अल्लाह ते तवक्कुल कर लै अल्लाह उन्हों काफ़ी हो जाते हैं। कुरान पाक दा दूसरा मुकाम जेड़ा अल्लाह ते तवक्कुल करे वो रब दा प्यारा हो जाता है। फरमाया फबिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुंता फज़्ज़न गलीज़ल क़ल्बी लनफ़ज़्ज़ू मिन हौलिका फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फिल अम्र फ़इज़ा अज़मता फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन। जेड़ा अल्लाह ते तवक्कुल कर ले बोलो ओ अल्लाह दा प्यारा हो जाता है। यार बोलो अल्लाह दा। अज स्पीकर तुहाडी मस्जिद दा भी खराब हो गया तो मेरा भी अगे ही खराब है तो तुसी चाह नाल ही खराब करके बैठे हो। तुसी ते बोलो जिदा अल्लाह ते तवक्कल हो जाए वो अल्लाह दा प्यारा हो जाता है। अल्लाह अकबर कबीरा। हदीस पाक सुनन तिरमिज़ी रिवायत दा नंबर 2344 हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन इस रिवायत दे रावी ने तवक्कुल दा दर्स दिता जा रहा है। तवक्कुल अल्लाह ते भरोसा एतमाद सिखाया जा रहा है। तो हुजूर दे अल्फाज बड़े जामे सल्लल्लाहु अल्फाज की ने हदीस पाक दे फरमाया लौ अन्नकुम कुंतुम तवक्कलूना अलल्लाह हक्का तवक्कुलिही और लोगो अल्लाह ते अगर तुसी तवक्कुल कर लो जिमें तवक्कुल करन दा हक है लरुज़िक़तुम कमा युरज़क़ु तैर जिमें परिंदियां नूं रोटी मिलती है इवें तुहानूं भी रिज़क मिलेगा। कई मुंडे शुंडे ना बड़े खुश होंदे होणगे ते घर जाके आणगे वेखे अम्मी मैं एवें तो नहीं सा काम ते जांदा परिंदे किहड़े काम ते जांदे ने मैं एवें तो नहीं फैक्ट्री जांदा परिंदे किहड़े फैक्ट्रियां जांदे ने ते किहड़े दिहाड़ी लांदे ने। असी तवक्कुल दा मफहूम नहीं समझिया। लौ अन्नकुम कुंतुम तवक्कलूना अलल्लाहि हक्का तवक्कुलिही तवक्कुल वे अल्लाह मैं कारखाने चलिया खैर तू कर दी। तवक्कल ये नहीं कि हाडा राम हो के बंदा बह रहे तो आखे मैं बस अल्लाह ते यकीन करके बैठा। और दोस्तों हक्के तवक्कुल है कि कम काज भी करो ते तवक्कुल किदे ते यकीन किदे ते। ये नहीं कि मैं करना कराना कुछ है नहीं तो मैं आखा बस अल्लाह ते यकीन करके मैं हाथ ते हाथ रख के बैठा। कदे अंबिया वल ते वेखो कदे अंबिया दी तरफ तो देखो। और गल मौलाना बड़ी प्यारी लिखी आंदे ने हजरत मूसा बकरियां चारे और मेरे बेटे हो नौजवानों कम ते ना जान वाले हो बहुते अल्लाह ते तवक्कल करने वाले हो। हजरत मूसा बकरियां चारे आलीशान हुजूरो जिसनू विच दरबार इलाही आ कुर्सी मिलसी नूरो इब्राहिम तिजारत कर दे ते ईसा कपड़े दोवे दर्जियां कारण इदरीस पैगंबर ते दायम रोजा होवे अनु पैगंबर आली मुरसल ओ कम करे तरखाना लोया कड़े दाऊद पैगंबर खास हबीब रबाना ते हजरत आदम सब कम कर दे। तुसा कहना ड्राई क्लीन वाले का भी जिक्र हो गया है लोहारां का भी हो गया है तो कई दे मुख्तलिफ कम ने। हजरत आदम सब कम कर दे हजरत आदम सब कम कर दे
جس دی حاجت ہوئی شیس پیغمبر کپڑا بن دے تے ہور خیال نہ کوئی اللہ تے توکل بھی کریا کرو تے کم کاج بھی یہ تے نبیاں دی سنت کم کرنا اے توکل نہیں فرمایا حق کا توکل ہی جویں توکل دا حق کے اویں کتے اللہ تے توکل کرو ہوئے گا کہ اللہ توانو اویں رزق دین گے کما یرزق الطیر جویں پرندیاں نو رزق ملدا ہے تغدو خماسن وتروح بتانا سویرے خالی پیٹ کروں جاندے نے تے شام نو بھریا پیٹ لے کے واپس آ جاندے نے میرے بھائی میرے برادر اللہ دی ذات توکل اور مال کے کائنات دی ذات یقین ایسا رکھو جس طرح یقین رکھنے دا حق ہے پھر اپنا کاروبار اپنا بزنس اپنی مزدوری اور اپنی محنت شروع کرو پھر اللہ بڑیاں برکتاں فرما کے رزق دے وچ خیر ہی خیر فرما دیندے نے 3 رستے جڑے اج دے جمعے میں بیان کیتے کچھ مزید رستے زندگی صحت نے وفا کیتی آؤندے جمعے میں عرض کر دیاں گا وقت بڑا ہو گیا ہے کچھ میری طبیعت اجازت نہیں دے رہی دعا کرو اللہ صحت والی زندگی نصیب فرما دن تے زندگی صحت نے وفا کی تھی آؤندے جمعے مزید کچھ ایسے اعمال قرآن و حدیث دی روشنی دے وچ لے کے میں جناب دی خدمت دے وچ دوبارہ حاضر ہوواں گا کہ جنہ دی وجہ تو اللہ رزق دے وچ برکت فرما دیندے نے 3 باتاں اج دے جمعے چ بیان کیتیاں نے بعد دے وچ آن والے بھی نوٹ کر کے لے جاؤ پہلے نمبر تے تقوی اختیار کرو جڑا متقی بندہ ہے او دے رزق دا انتظام اللہ غیب تو فرما دیندے نے دوسرے نمبر تے استغفر اللہ دی کثرت کریا کرو تے تیسرے نمبر تے اللہ دی توفیق دے نال اللہ تے توکل کریا کرو بسم اللہ کر کے محنت شروع کر دیو اللہ تواڈے کاروبار دے وچ برکت فرما کے خیر ہی خیر فرما دیں گے اللہ منو تانوں کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمان آخر دعوانا الحمدللہ رب العالمین